اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی. کتنے؟ 950 سال دن تے رات تبلیغ فرمائی. ایک دن رب دے نبی نو خیال آیا کہ میں ویکھا میرے امتی کتنے بنے. گنتی کیتی تے 80 امتی. انہاں وچوں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ. تبلیغ تے نوح علیہ السلام بھی کیتی تے امتی بنے 80 تے 950 سال وچ بنے تے تبلیغ کملی والے بھی کیتی ہے. حجۃ الوداع دے موقع تے تقریباً علماء فرماتے ہیں 1,40,000 صحابہ سن. 80 قیدی آئے میرے نبی دی بارگاہ وچ. 80 قیدی جنگی قیدی حضور نے معاف کر دیتا. وہ سارے جاندے کلمہ پڑھ دے جا رہے ہیں. اتھے 950 سال چ 80. اتھے ایک لمحے وچ بڑے بڑے سردار تے پورا پورا قبیلہ حضرت داعیہ کلبی کلمہ پڑھیا تے آپ دے 750 افراد سن قبیلے دے سارے کلمہ پڑھ لیا. ہے وہ بھی تبلیغ تے ہے یہ بھی تبلیغ. اللہ دے نبی نوح علیہ السلام نو بڑا دکھ لگیا. انہاں میرے 950 سال دی تبلیغ دی آ قدر کی تھی کہ 80 لوگوں نے کلمہ پڑھے. رب دے نبی نو جلال آیا. نوح علیہ السلام نے ہاتھ اٹھا کے نا دعائے ضرر کی تھی. میں بد دعا نہیں کہنا, دعائے ضرر وہ دعا کی. پڑھو قرآن. بولو گے سبحان اللہ. میں آج شروع ہویا, آج تقریر شروع ہو رہی ہے بھائی. آج میں تمہید سنا رہا ہوں, تقریر تو میں شروع کرنی ہے. اللہ دے نبی نے عرض کی تھی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرہم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. سادہ پنجابی جو ترجمہ کراتے نوح علیہ السلام نے کہا یا اللہ سواگا ہی پھیر دے, سواگا ہی پھیر دے. کوئی کافر دنیا تے باقی نہ رہے. لب لا تذر علی الارض من الکافرین دیارا. کوئی کافر دنیا تے نہ رہے. ایسا رب دے نبی نو جلال آیا. اللہ نے اسے ویلے قبول کر لی. اللہ فرمایا نوح علیہ السلام عذاب آوے گا پانی دا, جے ڈوب کے نہ مار دے تیرا رب کون آکھے. جدو عرض کیتی یا اللہ اتنی جلدی عذاب ہونے والا, عرض کیتی تے آج جڑے میں 950 سال چ 80 بنائے نے انہاں دا کی بنے گا. اللہ فرمایا انہاں نو انج بچاواں گے نا کہ تسی کشتی بنا لو. 3 منزلہ کشتی بنا لو. 3 مہینے دا ٹائم ہے کشتی بنا لو. اے جڑے تہاڈے نا انہاں نو کشتی چ بٹھا لو. بچے گا او جڑا تیری کشتی چ ہوے گا. نہیں سمجھے, بچے گا او جڑا تیری کشتی چ ہوے گا. قوم عاد تے حضرت ہود علیہ السلام دی قوم تے جدو آندھی دا عذاب آنا سی نا تے اللہ دے نبی عرض کیتی یا اللہ جے آندھی آگے سارے مر جاون گے تے میرے اندر کی بنے گا. اللہ فرمایا انہاں نو کھڑا کرو, کھڑے کر لے امتی. اللہ فرمایا انہاں دے ارد گرد ایک لائن لگا دیو, دائرہ لگا دیو. آپ نے چھڑی پکڑی تے لکیر لگا دی دائرہ. آندھی دا عذاب آیا. اتنی تیز ہوا چلی کہ لوگ ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. تو جڑے رب دے نبی دے دائرے چ کھڑے نا پتہ کی کر رہے. اب ویکھیا جو میرے بارے اس طرح کر کے نا سبحان اللہ آسان کرا. باہر ایڈی تیز ہوا چل رہی کہ لوگ ہوا چ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ہو گئے. تے ایڈی تیز ہوا وہ جڑے نبی دے دائرے چ کھڑے سن نا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکھا سکی. او متھے دے پسینے پہ صاف کر دے جڑے نبی دے دائرے چ کھڑے. اسی ایویں نہیں داتا صاحب بابا فرید چورا شریف جاندے, سانو پتہ ہے بچنا وہ نہیں ہے جڑا انہاں دے دائرے دے وچ کھلو جاندا ہے. بچ دے ہوئی نے جڑے انہاں دیاں کشتیاں تے انہاں دے دائرے چ بیٹھ جان. اسی ایویں نہیں ولیاں دے عرس منائی جاندے. اسی کو قبر پرست نہیں ہاں, سانو پتہ ہے بچدا ہی ہوے جڑا انہاں دے دائرے وچ آ جاندا ہے. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کشتی بنا رہے. آپ نے سارا دن پھٹیاں چ کل ٹھوک کے جدو پھٹے جوڑ لینے نا کشتی بنا دی امید ہونی تے رات نو نا کیڑیاں نے پھٹے کھا جانے. جڑا لکڑی نو کیڑا لگ جنو سیونک کہندے نے ساڈے سیالکوٹ دی سیونک. سیونک لگ گئی لکڑی نو, کیڑے نے لکڑی کھا جانی. ایک دن نبی نے عرض کیتی یا اللہ دن بھی تھوڑے رہ گئے, ایک کیڑے تختے کھا جاندے نے, میں اتنی محنت دے بعد بنا رہا. اللہ فرمایا انج کرو کہ کڑیا ورتو,
یا اللہ کیڑا؟ فرمایا انہاں لکڑی دے تختیاں تے کائنات دے 4 عظیم لوگاں دے نام لکھ دے. یا اللہ لکھاں کی؟ اللہ نے فرمایا کہ تختے سے لکھو ابو بکر صدیق، ایک دے لکھو میرے فاروق، ایک دے لکھو عثمان غنی، ایک دے لکھو علی المرتضی. عرض کی دی اللہ چاروں کون نے؟ اللہ فرمایا میرے یار دے یار نے. اللہ دے نبی نے نام لکھیا، تختیاں نو کیڑیاں نے نہیں کھادا، کشتی بن گئی، بیڑا پار ہو گیا. پتہ چل گیا جے نبی دے صدیق دا صدقہ نوح دی امت دا بیڑا پار ہو سکدا ہے، پھر محمد دی امت دا بھی بیڑا پار ہو سکدا ہے. اے بھی پتہ چل گیا جے صدیق دا نام تختے تے لکھیے کیڑیاں تو بچ جاندا ہے، تو بھی جاندے صدیق دا نام کفن تے لکھ کے لے جائی، کیڑیاں تو بچ جائے گا. ایک دن رب دے نبی حضرت نوح علیہ السلام جنگل چ گزرے تے ویکھیا کہ ککھاں دی کلی تے مائی چرخا پئی کتے تے چرخے تے ہار گیڑے تے مائی آکھے اللہ ہو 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 اللہ ہو. بے مرشدہ چپ رہے، مرشد والا پڑھے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو. اللہ ہو دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کلی دے دروازے تے کھلو کے کہتے ہیں اما جی اللہ اللہ ہی کر دینا رہ جائے جے، طوفان ہونے والا ہے، عذاب. اللہ نے فرمایا ساری کائنات نے غرق ہو جانا ہے، بچن گے او جڑے میری کشتی چون گے. اسی ایویں نہیں داتا صاحب جاندے، سانو پتہ ہے بچنا ہونا ہی ہے جڑے انہاں دی کشتیاں چ بہ جاندے. اللہ دے نبی ہود علیہ السلام دی قوم تے طوفان دا عذاب آیا، آندھی دا دعوت. عرض کیتی یا اللہ آ جڑے میرے نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک دائرہ لگا دیو، ایک لائن لگا دیو. کتاب آپ نے لائن لگا دیتی، عذاب آیا آبادا، لوگ ٹکرا کے پہاڑاں نال تے ٹکڑے ٹکڑے ہو گئے. تے او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے. نہیں سمجھے انی تیز آندھی تے طوفان کے کافر پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، پھٹ گئے. پر ایڈی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ نہ سکا سکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے. اسی ایویں نہیں اللہ دے نبیاں تے ولیاں دے بوئے جاندے، بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاوے. آپ نے فرمایا مائی جی عذاب ہونے والا ہے تے آ کے کشتی چ ویلے نالی بیٹھ جایا جے. میں 3 منزلہ کشتی بنائی. مائی کہتی حضور جدوں آئے نا ویلا عذاب دا تے آ ذرا مینوں پیغام پہلے بھیجا جے، میں وڈیریاں تے ہولے ہولے ٹردیاں آنا ہے تے ذرا مینوں پہلے ہی پیغام بھیجا جے. آپ نے فرمایا اما جی پیغام بھیج دیواں گے. نوجوان جڑ ویلے عذاب آ گیا، 3 مہینے تک عذاب رہیا، پانی دے اندر دنیا ڈوب گئی. او بچے جڑے نوح علیہ السلام دی کشتی دے اندر موجود نے. ایک دن حضرت نوح نے کشتی چ ویکھیا وچ مائی کوئی نہیں. آپ نو خیال آیا مائی نو تے بلانا یاد ہی نہیں رہا. اللہ دے نبی حضرت نوح نو بڑا افسوس ہویا. 3 مہینے دے بعد جڑے ویلے عذاب ختم ہویا او جودی پہاڑی دی چوٹی تے آ کے کشتی رک گئی. اللہ دے نبی زمین تے تشریف لے آئے. ایک دن اس جنگل چ گزرے تے ویکھیا ککھاں دی کلی اوتھے ہی موجود ہے. اندر جاتی ماری ویکھیا مائی پہ چرخا کت دی ہے، نالے اللہ اللہ پہ کر دی ہے. تے نگاہ اٹھا کے کہنے لگی نبی اللہ چلیے عذاب ہونے والا ہے. فرمایا اما جی عذاب دے آ کے ٹر بھی گیا ہے. تے مائی چرخا گھیڑ کے کہنے لگی اللہ اللہ ہی کر دی رہی ہوں، نہ عذاب ہون دا پتہ ہے نہ جان دا پتہ.
زندہ باد یا رسول اللہ زندہ باد ہن بولو سارے سبحان اللہ سبحان اللہ اجنو شکوہ نہ میری کمائی چ برکت کوئی نہیں اجنو شکوہ نہ کہ میرے گھر بستر تے بیڈ تے بڑے پیارے نے پر مینوں رات نیند سکون دی نہیں آندی وہ جڑا کہندا نا میری اولاد تے ہے مگر بے ادب ہے وہ جڑا کہندا نا کہ گھر چ رشتے تے ہے نے وفا کوئی نہیں ایک باری اندر چھاتی مار کے دیکھ تو اپنے رب نے وفا پیا کرنا ایک بار اندر چھاتی مار تو اپنے مالک نہ لو تے لگا حضرت جی بادشاہ ایک رات نو آرام کرن لگا اپنے محل دے اندر سردیاں دی یخ رات لیٹر تو پہلے انہوں خیال آیا کہ میں ذرا تازہ ہوا لواں کھڑکی کھول کے باہر دیکھا تے باہر روڈ تے سڑک تے ایک درویش پھٹیا پرانا کمبل تے ادھا نیچے بچھا کے سڑک تے ادھا اوپر لے کے نا تے لیٹر تے آرام کرن لگا بادشاہ نو خیال آیا کہ میں وقت دا بادشاہ ہاں میرے کمرے چ ہیٹر بھی لگے ہے محملی بستر بھی ہے میں سردی چ سوواں لگا تے مینوں پھر بھی سردی محسوس ہو رہی ہے اے درویش سڑک دے کنارے پھٹیا پرانا کمبل زمین تے رکھ کے تے ادھا اوپر لے کے لیٹر لگائے ایدی رات کیویں گزرے گی رات گزری جی میں گزر گئی سویرے بادشاہ نے نا اپنے محل چ بیٹھ کے تے او درویش نو پیغام بھیجیا ذرا بادشاہ کہندا میرے محل چ میری گل سن کے جا درویش اوہی پھٹیا جا پرانا جا کمبل لے کے آیا تے بادشاہ نے سارے درباریاں دے سامنے پوچھا بابا رات کیویں گزری بادشاہ نو خیال ہے کہ درویش کہے گا کہ سردی وچ ہی گزر گئی کو کمبل نواں دے دیو پر فقیر نے تے بادشاہ دا مان ہی توڑ کے رکھ دیتا فقیر بادشاہ وال وے کے کہنے لگا بادشاہ کچھ تیرے جے گزر گئی تے کچھ تیرے نالو چنگی گزر گئی ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ بادشاہ نو خیال آیا تو میرے برکی کی میں گزار لئی میں ساری رات محملی بستر دی اندر گزاری ہے کہنے لگا میں دے ہیٹر والے کمرے چ رات گزاری تو سڑک دے پھٹیا پرانا کمبل لے کے لیٹا رہے آئے دس تیری رات میرے ورگی کی میں گزر گئی تے میرے نالو چنگی تے گزار سکدا ہی نہیں درویش بادشاہ والے کے کہنے لگا بادشاہ ادھی رات تک تو بھی ستا رہا میں بھی ستا رہا مینوں نہیں پتا میں سڑک تے ستا ہاں تینوں ستیا نہیں پتا میں محل چ ستیا ہاں جڑے ویلے ادھی رات ڈل گئی تو ستا رہ گیا میں اٹھ کے اللہ دی یاد شروع کر دی تھی جڑی ستیاں گزر گئی او تیرے جی گزر گئی جڑی او دی یاد وچ گزر گئی تیرے نالوں چنگی گزر گئی یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد بے مرشد اچھو پر ابے تے مرشد والا بولے سبحان اللہ گرامی قدر حضرات بابے نے آکھا کچھ تیرے جائی تے کچھ تیرے نالو چنگی گزر گئی عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں چٹی چاوتر اے چٹی چاوتر عملہ والی داغ نلامی جنیاں مڑی آنکھیں گا روز قیامت ہے ربا کی بنے مڑ آنکھیں گا روز قیامت ہائے ربا کی بنے جڑا ساواں دا بوکا پہ چلدا ہے نا انہوں غنیمت جا نہیں یقین آندا تے کسے نہر دے پل تے جا کے بیٹھ جو دریا راوی یا کسے نہر دے پل تے بیٹھ کے نہ دیکھا جے وہ جڑا پانی پل دے نیچے تو گزردا ہے وہ کدے واپس آئے
بس وہ چل دے پانی نو اپنے سانس تصور کری تے خیال کری کہ جڑا پانی ایک بار گزر گیا، جڑا سانس ایک بار گزر گیا، مڑ واپس نہیں ہونا۔ تے کدرے ویکھیو سانس کدرے تو اپنے مالک دی بے ادبی چ تے نہیں گزار بیٹھا، اور جڑا سانس ہے وہ کدرے اپنے مالک دی حکم عدولی چ تے نہیں گزر رہا۔ اور مائیاں وڈیریاں سن نا چرخے کت دیاں سن، تے مائی دا چرخہ ٹوٹ گیا تے انہیں گواڈا نو آکھیا ذرا اپنا چرخہ ادھار دیویں، میں پونیاں کتنیاں نے۔ مائی نے کو 5-10 دن واسطے چرخہ ادھار دیتا تے مائی نے اس چرخے نل پونیاں کتیاں۔ چند دن گزرے تے مائی نے گواڈا نے آکھیا بھئی میرا چرخہ واپس کر، چرخہ مالکہ نو واپس کر دیتا تے اس چرخے ادھار دے نال جڑیاں پونیاں کتیاں او پونیاں بازار چ بیچ کے تے کمائی کر لئی۔ آج جڑا تیرے وجود دا چرخ ہے نا، عیسائیاں تینوں دیتا ادھار پونیاں عملاں دیاں کتن واسطے۔ اس چرخے دے نال جڑیاں پونیاں کت لینیاں او کمائیے تے چرخہ مالکاں واپس لے لینا ہے، کیونکہ چرخہ مالکاں ہے۔ اے ادھار دیتا تینوں کہ اپنے مالک دی بارگاہ کوئی عملہ دیاں پونیاں کت کے آویں۔ کدرے آج جو نوجوانوں نے کہیا نا نماز پڑھیا کر، دل بھی کرتا ہے، میں نے پتہ ہے سارے دا دل کرتا ہے میں نمازی ہو جاواں، دعا کران دے آسی صاحب کوئی وظیفہ دو سو میں نمازی ہو جاواں۔ روزانہ کئی نوجوان آدھے میرے کو پہلے تے میں تانوں کلیہ دساں تاکہ سارے نمازی ہو جاواں، اللہ کرے۔ نمازی بننا چاہتے ہو نا، دل کردہ پڑھنا بھی مگر پڑھی نہیں جاندی تے کلیہ ہے کہ صوفیات بزرگ فرما دے ہر وقت با وضو ریا کرو، یعنی جدو بھی واش روم جاؤ ٹائلٹ جاؤ تے وضو کر کے باہر آیا کرو، جتنی بار جاؤ کوشش کرو کہ وضو کر کے باہر آؤ، ہر وقت با وضو رو، ساؤن لگیاں وضو کر کے سویا کرو۔ اکثر انسان نماز اس واسطے نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا، تے جے وضو ہوئے تے پھر انسان کے اندر کڈی بدبختی ہے، ویلا بھی ہے وضو بھی ہے تے پڑھ ہی لواں۔ اور بے وضو بندے دے قریب شیطان جلدی آندا ہے، با وضو بندے دے قریب شیطان نہیں آندا۔ رات نو سون لگیا وضو کر کے سویا کرو، تے رات نو سون لگیا فیس بک واٹس ایپ پہ فلم ویکھ دے گانا سن دے نہ سویا کر، کیونکہ سائنس بھی کہندی ہے تے تصوف بھی کہندے کہ جدا خیال لے کے سو جائیے خواب بھی او دے ہی آوندے نے۔ جے فلماں ویکھدا سوویں گا تے رات نو خواب ڈرونے ہونے نے، تے جے خیال مصطفیٰ دا لے کے سوویں گا پھر خواب بھی مصطفیٰ دے ہی ہونے نے۔ راتی خیال مصطفیٰ دے لے کے سویا کرو، باوضو ہو کے درود شریف پڑھ دے سو جایا کر، پھر کدے تے وہ رات آوے گی نا کہ اٹھ کے آکھیں گا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے۔ حضرت جی آج کسی نوجوانوں آکھے نماز پڑھیا کر کہندہ کل پڑھاں گا، آج کسی نے آکھے روزہ رکھیا کر کہندہ کل رکھاں گا، آج کسی نے آکھیے گناہ چھوڑ دے کہندہ کل چھوڑ دے آگا۔ بڑے نوجوان تھے بیٹھے ہونگے، رات ارادہ کر کے لیٹ دینا میں سویرے نمازی بن جانا ہے، نہ پھلا گناہ چھڑ دینا ہے، نہ کل چھڑ دے آگا، نہ کل نمازی بن جاواں گا۔ پر نوجوانوں جاؤ ایک چکر قبرستان جا کے لگا کے آؤ، قبرستان جن دے لکھا لیتے ہیں وہ بھی کہندے سن میں کل نمازی بن جانا ہے، کل میں ساریاں نیکیاں کرنیاں گناہ چھڑ دینے نہیں۔ انہاں دی زندگی میں کل آئی کوئی نہ، انہاں دی زندگی چ کل آئی کوئی نہ، انہاں نے زمین دے اتے اکھیاں بند کی دیاں تے انہاں دی اکھیاں زمین دے نیچے جا کے کھلیاں۔ نوجوانوں انہاں دی قبر چ جا کے اکھ کھل گئی، انہاں دی زندگی دی کل آئی نہ۔ او جڑے کہندے سن میں کل نمازی بن جانا ہے، انہاں تے ضمیر جا جوڑ کے میاں صاحب فرما دے نے، آپ فرما دے نے لوئے لوئے پر لا کڑی جے تجھ پانڈا پرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا۔
نے لوئے لوئے پر لے کڑیے جے تُد پانڈا پرنا اے تیری زندگی ہے جی اج لو تے سویرا ہی انج سمجھ ڈیگر دا ویلا ہو گیا ہے تے شام پین والی ہے ڈیگر دی نماز دے بعد پتہ لگدا ہے شام کیڑے ویلے ہو گئی کتنا تھوڑا جا وقت ہو جائے بس انج سمجھ تیری زندگی دی اثر دی نماز ہو گئی ہے تے مغرب نیڑے شام ہونے والی ہے تے میاں صاحب فرماتے نے لوئے لوئے پر لے کڑیے فرماتے نے جے تُد پانڈا پرنا جے عملہ دا کو پانڈا پرنا ہی تے پر لے ویلا تھوڑا رہ گیا شام ہونے والی ہے تیری زندگی دی شام پئی بن شام و محمد گھر جان دینے ڈرنا واپس گھر بھی جانا ہے کہ شام ہوگی نا زندگی دی تے پھر بے عملہ دا جے بغیر عملہ دے گیا پھر ڈرے گا اللہ دے نبی یعقوب علیہ السلام سنیے یعقوب علیہ السلام دی سماعت دیکھو انہاں دی طاقت دیکھو انبیاء دیاں قوتاں دیکھو رب نے کیسی عطا فرمائیاں یوسف بیٹھے نے مصر دے اندر تے یعقوب بیٹھے نے کنان دے اندر تے 40 سال دی جدائی ہے 40 سال دی باپ تے پتر دی جدائی جدو بھائی گئے نا تے جا کے کہن لگے کہ اسی تو آڑے ویر آئے ہاں تے ابا جی تو آڑے غامے چ رو رو کے نا تے نبینہ ہو گئے نبینہ ہو گئے حضرت یوسف نے قمیص بھیجی فرمایا میری قمیص لے جاؤ تے جا کے ابو جی دی نا اکھیاں تے رکھیا جے تے میری قمیص لے جاؤ پڑھا قرآن اللہ دے نبی یوسف دا بھائی قمیص لے کے کنان مصر جٹریا ادھر کنان دے اندر حضرت یعقوب علیہ السلام اپنے پوتر پوتریاں دے نال گلاں پہ کر دینے تے فرما دینے انی لاجد ریح یوسف لولا تفندون آپ نے فرمایا میرے پوترے و پوتریو اے میری و بہو کہ اے نا آکھو بابا پاگل ہو گیا ہے کہ آج میں نو یوسف دی خوشبو پیوں دی 3 میل دور پتر قمیص لے کے جے آیا نہیں تے یعقوب کی فرما رہے نے انی لاجد ریح یوسف مینوں آج نہ یوسف دی خوشبو پئی ہوندی ہے پوتے پوتریاں کہن لگے تے بہواں کہن لگیاں بابے نو تے ہر ویلے یوسف دی پئی رہندی ہے او دے خواب اوندے رہندے نے فرمایا لولا ان تفندون جے اے نہ آکھو کہ بابا دا دماغ کام نہیں کردا تے اونج اج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے ویکھی جو نبی دیاں کو بتا حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی پڑھا قرآن تے کاش تسی بول دے تے میں پڑھ ہی دیندا میں نے پتہ کئی بیلی جڑے اے سامنے بیٹھے نے تے چلو ذوق نہ جڑے پیچھے بیٹھے ہونا تے او ماشاءاللہ صلاح کر کے آوندے ہو کہ اج اسی سب ٹیل لالن میں تے نہیں بولنا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جہا سہارا کرو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ جے ہوندی کو معافت تے چلو میں تانوں لنگر دے آسرے دی کو گل سنائی دیندا پر اے جمعہ ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے سبحان اللہ بھی بولیا کرو تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا نبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم آپ نے فرمایا جو کھا کے آئے ہو دسنا جو گھران سے رکھ کے آئے ہو دسنا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا علم ہوتا بھی اذن اللہ نہ تو آٹے مرتے بھی اللہ دے حکم دے نال زندہ کر دینا اللہ دے نبی عیسیٰ قبر دے کھلوں دینے کھلو کے فرما دینا کم بھی اذن اللہ اٹھ اللہ دے حکم دے نال اٹھ اللہ دے حکم دے نال اٹھ رب دے نبی عیسیٰ پکار دینے مردہ اٹھ کے بہ جاندے ہیں نوجوان ہو کی رہنے والے قرب و جوار تے آنے والے نبی مردے نو پکار دا مردہ اٹھ کے بہ جاندے ہیں پتہ چلے سن دے تے اٹھ دے بھائی نبی نے پکارے اٹھ تے مردے سنیا تے اٹھیا نا تے جے مردہ سندا ہی نہیں تے اٹھیا کیویں سبحان اللہ عیسیٰ پکارن مردے نو کہ اٹھ مردہ اٹھ جائے
انج یار عیسیٰ کہہ کے اٹھان دینے اٹھ میرے نبی نے قبر چاہنا نا کہ سونے دی خوشبو سنگ کئی مردے اٹھ کے بیا جانا جدو ماہی نے قبر چاہنا ہے مردے اٹھ کے بیٹھے آ جانا ہے گرامی قدر ہے یوسف نے وے کے لوگ مردے گئے میرے نبی دا حسن وے کے مردے اٹھ کے قبر چ بیا جانا اتھے مر رہے تھے اتھے زندے ہو رہے بہرحال میں اس پینڈے نہیں پڑھنا اج میں تو صرف نبی دیاں چند قوتاں خصوصاً قوت سماعت عرض کرنی ہے پتہ چل گئے ان تمام واقعاتوں کہ نبی دی قوت عام بندے دی قوت فرق ہوندہ ہے نبی ورگا عام انسان نہیں ہو سکتا اتنے ہوگی نا انبیاء دی طاقت میں تھوڑا جا تو آنو جبریل امین علیہ السلام دی قوت سماعت سناوا حدیث پاک کے چاندہ کہ جبریل امین علیہ السلام ایک دن اللہ دے عرش دے سائے دے نیچے سجدہ کرنگے اللہ کے نہیں فرمائے گا جبریل اج تو ساں کوئی عجیب گل دیکھئے جڑا اس طرح کر رہے ہو تو جبریل عرض کرے گا یا اللہ میں نو دوزخ وچوں آواز آ رہی ہے کو دوزخ دی تہ وچ پہ پڑھ دا یا حنانو یا منانو یا حنانو یا منانو نبی کریم علیہ السلام نے فرمایا خدا دی توحید ایمان رکھن والا آخری دوزخی ہوئے گا جڑا جنت وال بھیجا جائے گا غالباً جبریل امین علیہ السلام جب سجدہ کرن گئے تھے عرض کرن گے یا اللہ میں نے دوزخ دی تہ جو آواز آ رہی ہے کوئی پڑھ رہا یا حنانو یا منانو ہم دوزخ کی تھے تے جبریل کی تھے جبریل بیٹھے سدرۃ المنتہا تھے جبریل دی سدرۃ المنتہا تو لے کے دوزخ دا فاصلہ تقریباً کم و بیش 2000 سال دے تے دوزخ دی تہ دے بیچ ہم دوزخ دی تہ کی نہیں گہری ہے سنا دے ماں نبی کریم علیہ السلام ایک دن صحابہ کے بارے چ بیٹھے تھے اچانک ایک دھماکے دی آواز آئی صحابہ ڈر گئے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی کہ یا رسول اللہ یہ دھماکے دی آواز کتھوں آئی اولاد والی نے فرمایا صاحب آج تو 70 سال پہلے ایک پتھر فرشتیاں نے دوزخ وچ سٹیا سی اج 70 سالاں دے بعد او پتھر دوزخ دی تہ وچ جا کے گریا ہے او دی آواز آئی ہے نوجوانوں پتہ چل گیا دوزخ سے پتھر ڈگیا میرے نبی نے زمین تے بیٹھ کے سنیا یہ بھی پتہ چل گیا 70 سال دی سفر جنی گہری دوزخ ہے تے جبریل نے دوزخی دی آواز سن لئی سدرہ تے بیٹھ کے پتھر دوزخ دی تہ چ ڈگیا میرے نبی نے مدینے بیٹھ کے آواز سن لئی علماء فرماندے نے جبریل کہندا اس دن کے بعد میں کدے کملی والے نے مسکراندیاں بھی نہیں ویکھیا پتھر دوزخ دی تہ چ ڈگیا میرے نبی نے سن لیا آؤ میں انہوں تانوں تھوڑی جی نبی دی سماعت عرض کراں نوجوانوں جبریل ہوے جڑا میرے نبی دے قدم چما جائے انما خلق لخدمت النبی جبریل ہوے جڑا پیدا محمد دی خدمت لی کیتا گیا ہے تے جے خاتم دی قوت حال مخدوم دی قوت کی حال ہوے گا نوجوانوں دوزخ دے وچ پتھر ڈگیا میرے نبی نے سن لیا اگلی گل سنو میرے نبی فرمایا صحابہ کوئی آواز آندی جے عرض کی کملی والے کوئی نہیں آئی حضور نے فرمایا دیکھو ذرا غور نال سنو آسمان وچ چر چر دیاں آوازاں پیاں ہوندیاں عرض کیتی کملی والے آسمان چر چر کیوں کردا ہے فرمایا آسمان تے ایک چپا بھی جگہ ایسی نہیں ایک گرا جگہ بھی ایسی نہیں جتے فرشتے خدا دی تسبیح نہ پڑھ دے ہون او دا حق بندا او چر چر کرے او دے تے فرشتے ہی اتنے نہیں پتہ چلے آسمان تو چر چر دی آواز آوے میرے نبی زمین تے بیٹھ کے سن لے دین ایک دن آواز آئی فرمایا صاحبہ کوئی آواز سنی جائے عرض کی تھی سونے آسا نہیں سنی میرے آقا فرمایا جا آسمان دی کھڑکی کھلی ہے تے میں پیا سننا وا نوجوانوں
جدو کملی والے نے راج کر کے واپس آئے فرمایا بلال نہ بلاؤ. حضرت بلال آئے. نبی کریم نے فرمایا بلال کو تسبیح پڑھنا ہے, کوئی ورد کرنا ہے, کوئی وظیفہ پڑھنا ہے. عرض کی تھی کملی والا کوئی نہیں. فرمایا میں جنت دی سیر کردا سا, مینوں اگے اگے کسے دے ٹرن دی آواز آئی. میں عرض کی تھی اللہ اے کون ہے جڑا میرے بھی اگے پیا ٹری جاندا ہے؟ اللہ فرمایا سونیا کدی جرت ہے تیرے اگے اگے ٹرے. سونیا ذرا زمین ول ویکھ. فرمایا میں جنت زمین ول ویکھیا. بلال تو مکے دی گلی چ پیا ٹردا سا, تیری جُتی دی آواز مینوں جنت سنی جا رہی. سنی ماما دے پترو میرے نبی زمین تے بیٹھے نے, آسمان دی سنی جا رہے, آسمان تے گئے بلال دے قدماں دی جُتی دی آواز سنی جا رہے. پتہ چلے اللہ نے محمد نو ایسی طاقت دیتی ہے اوتھے جا کے ایتھوں دیاں سن لیندے نے, ایتھے بیٹھ کے اوتھوں دیاں سن لیندے. سبحان اللہ. جنہوں سمجھ آئی بس وہ بولے سبحان اللہ. اتھے بے کے اتھوں دیاں سن لیندے نے, اتھے جا کے اتھے دیاں سن لیندے نے. تائیں والا حضرت فرمایا, آپ فرماتے ہیں کہ دور و نزدیک سے سننے والے وہ کان, کان لال کرامت پہ لاکھوں سلام. دور و نزدیک سے سننے والے وہ کان, تیرے میرے کان نزدیک دی سن سکتے نے, دور دی نہیں نہ سن سکتے, پر ایتھے دور و نزدیک سے سننے والے وہ کان. نوجوانوں, سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ نے ایسی سماعت عطا کی تھی. اے دیکھو نا, انسان دی اکھ دے سامنے پردہ لٹکا دیئے, دیکھ سکتی بولو ہرگز نہیں. تو جے انسان دے کان دے سامنے پردہ رکھ دے گئے تو سنے گا کہ نہیں؟ سنے گا, سنے گا. آنکھ دے سامنے پردہ ہوئے نہیں بیک سکتی. کان دے سامنے تسی 10 پردے بھی ڈک دے پھر بھی سن لیندے. تے جے رب دے نبی زمین تے بہ کے آسمان تک ویکھ لیندے نے, اکھ نالو کان دی سماعت زیادہ ہوں دی ہے. اکھ دے سامنے پردہ ہوئے ویکھ نہیں سکتی, کان دے سامنے پردہ ہوئے وہ سن لیندہ ہے. تے جے نبی زمین تے بہ کے آسمان تک ویکھ لیندے نے, وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ, جی اس زمین تے بہ کے تے آسمان ویکھ لیندے نے, تے عرش الہی تک انہاں دی نظر جاندی ہے. تے انہاں دی سنن دی طاقت کتھے تک جاندی ہوئے, جنہ دی نگاہ اتھے تم پہ کم کر دیئے, انہاں دی سماعت کتھے تک ہوئے گی, حالانکہ کان دے اتے پردے آ جانو پھر بھی سنو لے دے. گرامی قدر حضرات, میں دینے جو بھی پڑھیا کرنا, ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی, ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی, ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی. تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی, تڑپے جو ہم یہاں تو مدینے. ایک باری مل کے نال پڑھیا جے, تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی. نوجوانہ میرے آقا نے فرمایا جدو خاموں تے بیوی رات نو لڑ دینے, کمرے چ بہ کے خاموں تے بیوی جدو لڑ دینے, ہن تسی انج بیٹھے ہو جویں نہیں لڑ دے کدے. چلو بہرحال ایک منے یا نہ منے بیت دی سارے نال ہی ہے. نبی پاک نے فرمایا جدو خامد تے بیوی رات نو کمرے چ لڑ دینے تے خامد ہوئے نیک,
تے ہوئے جنتی تے جنت دی ہور جنت دی چو پکار کے نا تے بیوی نو کہندی ہے اے دے نال نہ لڑیا کر، انہیں میرے کو لا جانا ہے، میں انہوں بڑا راضی رکھنا ہے۔ اچھا خامن تے بیوی پہ لڑ دینے زمین تے کمرے ظاہری طور تے کوئی نہیں دیکھ رہے، ہور بیٹھی جنت تے چون جنت کی تھے ہوئے، پہلی زمین تو لے کے پہلے آسمان تک تقریباً 500 سال دا سفر ہے، پہلا آسمان پھر 500 سال موٹا ہے، دوسرے اور پہلے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے، دوسرا آسمان پھر 500 سال موٹا ہے، اس طرح 7 آسمان دی ترتیب ہے، یعنی پہلی زمین تو لے کے پہلے آسمان 7 آسمان تک جنت تک تقریباً 5000 سال دا سفر۔ کتنا؟ سارے بولیے کتنا؟ زمین تو لے کے جنت تک 5000 سال دا سفر ہے، خامہ تے بیوی زمین تے پہ لڑ دینے، حور جنت بیٹھی ہے، نالے بیخ بھی رہی نالے سن بھی رہی، تے کہندی ہے نہ لڑیا کر، انہیں میرے کھلے آ جانا، میں نہ بڑا راضی رکھنا ہے، میری ملت دیو نوجوانوں یہ ایڈی دور بیٹھی جنت دی حور سن سکتی ہے، پھر مدینے بیٹھا رب دا نور بھی سن سکتا، حور سن سکتی ہے تے حضور بھی، بولے آجے حضور بھی سن سکتے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جدو میرا غلام درود پڑھے تے فرشتے او دے نام تے او دے باپ دا نام لے کے میری بارگاہ پہنچ کر دینے یا رسول اللہ فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود شریف پڑھے ہیں۔ بعض لوگ یہ کہندے نے کہ جی نبی سن سکدے تے پھر فرشتے کیوں پہنچان دے؟ تے میں سوال کراں گا فرشتے سن سکدے نے تے کملی والا نہیں سن سکدا؟ او بولو یار سبحان اللہ۔ اگر فرشتے حضور دے خادم تے غلام ہو کے میرا توڑا درود سن سکدے تے کملی والے بھی، پھر تسی سوال کرو گے ایسی صاحب جے حضور سن دے تے فرشتیاں دی ڈیوٹی کیوں لگائی؟ بھئی اللہ نو نہیں پتا نیکیاں کون کر رہے ہیں تے گناہ کون کر رہے ہیں، پتہ نا؟ پھر آ جڑے موڑیاں تے فرشتے بٹھائے نے کہ لکھ کے لے آیا جے، یہ کیوں رکھے نے؟ پتہ لگیا بادشاہ جڑے ہوندے نا انہاں نوکر رکھے ہوندے نے کام کرنے واسطے، سن دے تے آپ بھی نے پر حضور نے نوکر رکھے نا۔ تے فرشتے جا کے عرض کر دے نے کملی والیا فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود و سلام پڑھے ہیں، اور یاد رکھیے گا اے ہن اسی بیٹھے ہیں تے درود شریف پڑھ رہے ہیں نا، جنی باری حضور دا نام آ رہے 19 مرتبہ سی منہ چ درود شریف پڑھنے ہیں نا لبا دے اندر، جدو امتی نبی پاک تے درود پڑھ دے تے جڑی مجلس دے اندر بار بار درود شریف پڑھیا جاوے، دوسرا درود شریف پڑھن تو پہلے پہلا درود شریف نبی پاک دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے، دوسری بار پڑھن تو پہلے پہلا درود میرے نبی دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے۔ پہنچان والے دی سپیڈ ویکھ تے سنن والے دی سپیڈ ویکھ۔ گرامی قدر حضرات، میرے کریم آقا علیہ السلام دی سماعت، میرے نبی دی سنن دی طاقت دیکھی۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم حضرت ابو ایوب انصاری دے نال یہودیاں دے قبرستان کو گزرے تے سرکار نے فرمایا ابو ایوب انصاری جی یا رسول اللہ، فرمایا یہودیاں نو قبر چ عذاب پیا ہوندا ہے تے انہاں دے چیخن دی آواز میں محمد پیا سنن۔ حضور دے ایک صحابی نے حضرت نعیم بن عبداللہ انہاں کھانسی کی تھی، حضور جنت چ سنی نہیں، تسی بول دے سبحان اللہ، کنوں سناواں بھائی؟ بلال دی جتیاں دی آواز سنی، حضرت نعیم بن عبداللہ دی کھانسی دی آواز جنت چ سنی۔ حضور فرماتے ہیں میں جنت دے کولو گزریا تے قرآن پڑھن دی آواز آئی تے مینوں خیال آیا جنت تے قرآن نہیں نہ ہے، ایتھے تو کوئی نیکی نہیں نا، ایتھے نیکیاں دی جزا دی جگہ ہے، ایتھے نیکیاں دے انعام دی جگہ ہے۔ جنت چ نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، حج کوئی نہیں، زکات کوئی نہیں، عمل صالح کوئی نہیں، نہ تلاوت قرآن ہے، اوتھے عمل تے نہیں نا، اوتھے عملاں دی جزا دی جگہ ہے۔ حضور فرماتے ہیں مینوں خیال آیا یہ قرآن کون پہ پڑھ دے؟ تے حضور فرماتے ہیں او حارثہ بن نعمان، او میرے صحابی یہ قرآن پہ پڑھ دے سن تے مینوں اوتھے آواز غلام کھانسی کرے تے آواز ٹر جاندی،
غلام دے جتیاں دی آواز ٹوٹ جاندی، غلام قرآن پڑھے میرے نبی نو آواز پہنچ جاندی۔ سنیے ایک دن نبی کریم تہجد دی نماز دا وضو فرما رہے، میری اور تہاڈی روحانی اماں حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے حجرے وچ میرے نبی قیام پذیر حضور تہجد دی نماز دا وضو کرن واسطے غسل خانے وچ تشریف لے کے گئے۔ اچانک نبی کریم فرماتے نے لبیک لبیک لبیک، تین باری لبیک فرما کے حضور تین باری فرماتے نے نصرتا نصرتا نصرتا، تیری مدد کیتی گئی، تیری مدد کیتی گئی، میں آیا تیری مدد نو۔ جدو سرکار وضو فرما کے باہر تشریف لے آئے تے ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ عرض کی تھی یا رسول اللہ آواز بھی کسی نے دیتی، جواب کنوں دے رہے سو؟ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آج میرے غلامات قبیلے ہوتے مکہ المکرمہ دے قریب کافرہ رات و رات میرے غلامات حملہ کر دیتا ہے، انہاں دے بچیاں نو قتل کر دیتا ہے، بزرگاں نو قتل کر دیتا ہے۔ انہاں ظالمہ اتنا ظلم کیتا کہ جڑا کعبے تے حرم دے اندر چلا گیا انہاں بھی نہیں چھوڑیا، حالانکہ حرم دے اندر شکار تے اتھی جنگ کرنا مانا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کافروں نے حملہ کیتا ہے، میرا ایک غلام جدا نام ہے عمر بن سالم خزائی، وہ خزا قبیلے دار، انہیں اتھے بے کے مدینے ملموں کر لے آئے کہ میں نواجہ مار کے پہ آیا خدا سناواں کی میں درداں دی کہانی یا اپنے ہاتھ کھڑے کر لو تسی بھی سنا لو جدہ ایمان نبی کریم سن دے نے اپنے ہوکے ہاڑے ہاں زندگی دے دکھ چولی جے رکھے آؤ نبی کریم نے سنا لئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ گونج پاج سناواں میں درداں دی کہانی ان میں نہیں تُسے پڑھنا سناواں سارے دی سنن والے آؤ تیرے غلام پہ پکار دینی کملی والے توجہ کرے آجے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ نبی کریم نے فرمایا میرا غلام پہ پکار جائے میں اپنے غلام نو جواب پہ دینا نوجوانوں پتہ چلیا غلام کدھر بھی پکارے جدو بھی پکارے جتھے بھی پکارے جیڑا بھی پکارے میرا نبی اپنے غلامہ دیاں فریاداں سن دائے ایک دن نبی کریم دے چچایا پاس آئے عرض کی تھی کملی والے میں بچپن سے بیکھے آسی تُسی پنگوڑے جگہ دے حسدے کدے رون دے ساؤ نبی کریم نے فرمایا چچا جی میری دائی حلیمہ نے میرا بازو ذرا پنگوڑے دے نال بند دیتا تے درد ہویا میں رون دا سا جانا حسدہ سی میرے نال کھیڑ دا سی میں بھی حسدہ سا حضرت عباس بڑے حیران ہوئے عرض کی تھی کملی والے جانا نال کھیڑ دا رہے ہیں میرے نبی فرمایا چاچا جی بڑے حیران ہوئے ہو عرض کی تھی سونیا گرلی بڑی حیرانگی والی ہے فرمایا چاچا جی جی آنکھو یہ تو حیرانگی والی سنا دے وہاں عرض کی تھی سونیا سنا دے فرمایا تے جانا نال کھیڑاں دی گالے فرمایا چاچا جی اجے میں اپنی ماں دے شکم دے اندر سا تے چاندن رب دے عرش دے سائے تھلے جدو سجدہ کر کے اللہ دیاں تسبیحاں پڑھدا سی او دی تسبیح دی آواز میں اپنی ماں دے شکم وچ سندا رہیا
آئی سمجھتے بولے آجے پھر سبحان اللہ. فرمایا چاند جدو تسبیح پڑھ دا سی نا حضور دے چچا جی حیران ہوئے. حضور فرمایا چچا جی اگلی گل سناواں جی سونیا. نبی پاک نے فرمایا جدو لوہے محفوظ ہوتے لوگاں دی تقدیراں لکھیاں جا رہی ہیں سن نا تے قلم دے ٹرن دی آواز میں اپنی ماں دے شکم چ سندا رہا. یہ تے معروف ہے نا. حضور نے فرمایا میں بچپن تو پتھر نو جاننا جڑا بچپن تو میں ویکھدا رہا میں مکے دی گلی چ گزردا ساں تے مینوں کہندا سی السلام علیکم یا رسول اللہ. پتھر نو بچپن تو فرمایا میں جاننا میں جدوں بھی گزریا انہوں نے مینوں سلام آکھیا ہے. پتھراں دی سن لیندے جانوراں دی سن لیندے. فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ. مولا علی فرماندے نے سرکار نہ مکے دے پہاڑیاں چ گزریا تے جڑے درخت کول گزریے پہاڑ تے پتھر کول گزریے آواز آئی السلام علیکم یا رسول اللہ. سن دین نا کو پکارے تے صحیح. اللہ نے نبیوں نے ایسی قوت سماعت عطا کی تھی. نوجوانوں نبی کریم علیہ السلام نے جس دن مکہ نو فتح فرمائے نا تے حضرت بلال نے فرمایا چل کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ. تے کافر ویکھ رہے او تے تین کافر کھڑے. ایک بول کے کہندا چنگا ہی ہو گیا میرا ابا مر گیا. انہیں اج دا دن تے نہیں نہ ویکھیا کہ کالے رنگ دے حبشی غلام کعبے دی چھتاں تے چڑھ گئے. ایک بول کے کہنے لگا جی میں رب دی مرضی پھر کی کری. ابو سفیان بھی قریب کھڑا سی اج کلمہ نہیں سی پڑھیا. ایک کافر کہنے لگے تو بھی کچھ بول. کہنے لگا میں نہیں بولنا. پوچھو دینے کیوں. ابو سفیان اج کلمہ نہیں پڑھیا مگر کہنے لگے جے محمد نے ایتھے آ کے تے انہاں پتھراں تو پوچھ لینا کہ اسی کیڑیاں گلاں پہ کر دے ساں تے تاں پتھراں ساریاں سنا دینیاں تے میں نہیں بولنا. اج کلمہ نہیں پڑھیا مگر عقیدہ تے ایمان کیسا وے میرے نبی دی ذات تے. کہنے لگے جی نہ پتھراں نو آ کے نہ پوچھ لینا کہ بندے کی گلاں پہ کر دے ساں تے پتھراں دس دینا ہے. اجے کلمہ نہ پڑھن دی کیفیت ہے تے صحابہ دی کیفیت پتہ کسی میں کتاب وچ پڑھیا ہے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے کناں چ گل کردے سن کدھر حضور نو خبر نہ ہو جاوے. اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے بھی کناں چ گل کردے حیا دی وجہ تو کدھر سرکار نو نہ سنی جاوے. انہوں نے پتہ سی میرے آقا سن دے نے دور تے نزدیک تو ایک جیسا سن دے. نبی کریم ٹورے ٹورے قریب آئے تے حضور نے پہلے نے فرمایا ہاں بھئی کی گلاں پہ کر دے. سو کہنے لگا جی کچھ نہیں. حضور فرمایا میں دساں. حضور نے فرمایا تو انج آکھیا سی. کہنے لگا جی تو اس طرح کیا. کہندا جی. تیسرے نے فرمایا تو اس طرح کیا. کہندا ابو سفیان والا جے میرے نبی ویکھیا یہ بولے نہیں وہ اگو کہنے لگے جی میں کچھ نہیں آکھیا. مسکرا کے حضور فرما دے مینوں پتہ ہے تساں کچھ نہیں آکھیا تیری سماعت تو صدقے جاواں. اولاد والی قریب آ کے فرمایا مینوں پتہ تو کچھ نہیں آکھیا. ایک کافر والوے کے کہنے لگے تو کی آکھیا ہے. وہ اجے دسن لگا فرمایا ٹھہر جا جیڑی تیرے من وچ او میرے کن وچ جیڑی تیرے من وچ او میرے کن وچ تے اس واسطے پیا پڑھنا جس پاسے بھی ٹر جائے سرکار نظر رکھ دے جس پاسے بھی ٹر جائے سرکار نظر رکھ دے. بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے. بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے. گرامی قدر یہ نہ سمجھے کوئی کہ ہورے دنیا تے سن تے سن دے تے قبر چ نہیں سن دے. یہ تے بخاری شریف دی حدیث پاک ہے نا کہ نبی پاک نے فرمایا کہ جدو تسی مردے نو دفن کر کے ٹر دے ہو پھر وہ تہاڈی جتیاں دی آواز سندا ہے. اچھا عام مردے نو کسے زندہ بندے نو بندہ قبر چ دفن کر دے تے انہوں باہر جتی تے ٹور کے وکھائیے تے انہوں بعد قبر چوں نکال کے پوچھئے ہاں بھائی تینوں جتی دی آواز آئی تو کہندا نہیں. اتنے من مٹی دے نیچے آواز تے جتی دی نہیں نہ دی. پر نبی کریم نے فرمایا مردہ جنہوں دفن کر دیں دیو نا
ਉਹਦੀ قوت سماعت دفن ہون تو بعد اتنی تیز ہو جاندی ہے کہ تہاڈیاں جُتیاں دی آواز قبر تو سندا ہے. اچھا جے دفن ہون تو بعد قبر دے وچ عام مردے دی قوت سماعت دا حال ہو جاندا ہے تے نبی دے کیا کہنے